بھی مخلوق، مدینہ بھی خدا دی مخلوق، مکہ بھی خدا دی مخلوق، بیت اللہ بھی خدا دی مخلوق، آسمان بھی خدا دی مخلوق، چند سورج بھی خدا دی مخلوق، عرش کرسی بھی خدا دی مخلوق، خدا دی مخلوق تو سب تو ود تے سب تو اچا تے سب تو سچا تے سب تو وڈا میرا محمد صلی اللہ علیہ وسلم۔ یا صاحب الجمال و یا سید البشر، یا صاحب الجمال و یا سید البشر، من وجهك المنیر لقد نور القمر۔ اے چند روشن پہ ہوندا ہے، روشنی لئی کتھوں سو میرے سونے دے چہرے تو پیا لیندا ہے۔ من وجهك المنیر لقد نور القمر، لا يمكن الصلاة كما كان حقه، لا يمكن الصلاة كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر، خدا تو بعد تیرا ہی سنیا نمبر ہے، وڈیاں بہتیاں گلاں دی کی لوڑ ہے، قصہ مختصر چھوٹی گل ای ہے۔ اللہ تو بعد میرے سونے دا درجہ قرآن او دے سینے تے آیا، مکہ او تو بعد مکہ قرآن اتریا، مدینہ شانہ والا مدینے قرآن اتریا، انقلاب پپا کیتی جاندا ہے۔ ہن بھی قرآن اج بھی جے سینے وچ ساڑے حافظاں نے سنایا، اللہ برکتاں دے بہتیاں برکتاں دے، انہاں دے سینے چ قرآن نے، انہاں دے سینے اے بھی گل حافظاں دی دس دے نے، اے گھنڈی تو تھلے بھی لے کے جاؤ قرآن نو، قرآن دے سچے عالم سچے عامل قرآن تے عمل کرنے والے بن جاؤ، پھر دیکھو منظر کی بندا ہے، پھر قرآن دیاں برکتاں تے قرآن دیاں رحمتاں بھی دیکھ لینیو۔ او اے حافظ قرآن دے جنہاں دے سینیاں وچ رب نے قرآن بھر دتیا ہے، میرا سونا نبی پیا دستا جے اج جے تسی ویکھنا ہوئے سب تو وڈا کون ہے، سب تو چنگا کون ہے، سب تو رب دا لاڈلا کون ہے، رب دا پیارا کون ہے، رب دا محبوب کون ہے، تے میرے میں محمد دا سب تو پیارا کون ہے؟ آپ فرماندے نے او پیارا، او میرا لاڈلا، اس تواڈے سب تو وڈا، خیرکم من تعلم القرآن وعلمہ، جڑا قرآن پڑھدا پیا یا قرآن پڑھاندا پیا، قرآن سکھدا پیا یا قرآن سکھاندا پیا ہے، میں اے سب تو چنگا جے سب تو وڈا جے۔ اوے تسی ویکھو کوٹھیاں جتنیاں بڑیاں نے او وڈا ہے، کاراں جتنیاں وڈیاں نے او وڈا ہے، عہدہ جدا وڈا ہے او وڈا ہے، او جدے شملے وڈے نے او وڈا، جدے کول پیسہ بہت ہے او وڈا ہے۔ اوے نا اے کچھ نہیں، جے دولتاں نال